کیوں حضرت سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام حضرت سیدنا عیسیٰ روح اللہ علیہ الصلوۃ والسلام آپ دا ایک علاقے چ گزر ہویا پاک عیسیٰ علیہ الصلوۃ والسلام دا گزر ہویا آپ ویکھدے پئے نے آپ ویندے نے اگ جنگل دے اندر ایک دوسرے نو اگ جڑی کھا رہی ہے آپ سرکار نے اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر التجا کیتی دعا کیتی حضرت سیدنا عیسیٰ روح اللہ علیہ الصلوۃ والسلام اے بھی گل ijazulhasan امام غزالی رحم اللہ علیہ نے بیان فرمائیے آپ فرماندے نے جس ویلے عیسیٰ علیہ الصلوۃ والسلام نے دیکھا ایک دوسرے نو اگ کھا رہی ہے اللہ دی بارگاہ چ دعا کیتی یا رب العالمین سونیا میرے تے ذرا اے حالات کھول دے مینوں بھی پتہ چل جاوے اے کون لوگ نے حضرت سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام جدو اتنی التجا کیتی ہے دعا کیتی ہے رب تبارک و تعالی نے او جڑے اگ ایک دوسرے نو کھاندی پئی سی اللہ تبارک و تعالی نے انہاں نو صحیح سالم کیتا ہے او دوویں لڑکے بن کے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر نے ایک مرد ایک لڑکا ہے تے حضرت سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوے اللہ دیا بندیا کی پیا بندا ای انج کیوں پیا ہوندا ہے آکھدا کیے اے عیسیٰ علیہ الصلوۃ والسلام میں مرد سا اے بچہ سی میرے کولو میری شہوت غالب ہوئی ہے میں اے دے نال بد فعلی کر لئی ہے ہن اساں دوویں قبر چ آیا اللہ وحدہ لا شریک مولا نے اینو بھی اگ بنا چھڈیا مینوں بھی بنا چھڈیا ہے اے عیسیٰ علیہ الصلوۃ والسلام ہن قیامت تک ساڈے نال انج ہی حال ہوندا رہے گا اساں بغیر توبہ دے مر گئے بغیر توبہ دے مرے ہن انج ایک دوسرے نو اساں اگ بن کے او مینوں کھانا ہے میں اونوں کھانا پیا وا اوے اللہ دے بندیا ویکھ کے صحیح او بندیا بد فعلی کیتی ہے اللہ تبارک و تعالی دا انج غضب ہویا ہے تے آکھے تے تینوں ایک ایمان جناب اعلی خواجہ حسن بصری دے دور دی گل سنا دینا وا ذرا اونچی آواز لاگ سبحان اللہ اس واسطے بیان نہ سبحان اللہ اس واسطے اس کام دے اوتے نہیں بلکہ اس واسطے کہلوائیے کہ خواجہ حسن بصری دی گل سن تے نال ٹھر جا پتہ چل جاوے اوے سجنا اے کتنا وڈا کتنی برائی اے دی جناب میرا کتنا وڈا عذاب ہے اے دی لعنت کی پیندی ہے کہ صدقے جاوا توجہ کرو سجنا ایڈی وڈی اس کام دی لعنت پیندی ہے اگر شہوتی نگاہ نال وی ویکھ لوے ایڈی وڈی لعنت پیندی ہے کہ ایک جناب اعلی حافظ سی ہے استاد سی مدرسے دے اندر قرآن پاک پڑھاوندا سی رب دا قرآن پڑھاوندا سی استاد سی حافظ قرآن سی مدرسے دے اندر مولا دا قرآن پڑھاندا سی نام او دا حافظ ابو عمر سی خواجہ حسن بصری دے زمانے دی گل اس میں خواجہ جناب اعلی ابو عمر آندا ہے میں قرآن پاک پڑھاونا وا پڑھاوندیا کی ہویا ایک لڑکا آیا بڑا خوبصورت ہے میرے کول پڑھن دے واسطے آ گیا خواجہ حسن بصری دا دور ابو عمر حافظ قرآن سی آخدا کی ہے ابو عمر آندا ہے میرے کول بچہ پڑھنا آیا ہے بڑا او بیری سی خوبصورت سی جدوں میں اس بچے وال ویکھیا ہے میرے دل دے اندر شہوت وقت میرے دل دے اندر خیال آیا اس بچے نو اپنے نال لا لواں اپنے سینے نال لا لواں جدوں میں ارادہ کیتا خیال کیتا شہوت دی نگاہ نال اس بچے نو میں ویکھیا گندی نگاہ نال ویکھیا تے کیو دی نوست پئی ہے اللہ تبارک و تعالی دا قرآن جڑا میرے سینے دے اندر محفوظ سی اس بچے نو ویکھن دے نال ہی مینوں قرآن سارا بھول گیا میرے اندروں مولا نے علم ہی اٹھا لیا ہے حالانکہ میں استاد سا پڑھا قرآن رہا سا بس بچے وال میں جناب اعلی اس لذت نال ویکھیا شہوت دی نگاہ نال ویکھیا مینوں قرآن بھول گیا اللہ دا قرآن یاد نہ رہا میں چیخو بکا کرنی شروع کر چھڈی خوب توبہ کردا رہا روندا رہا یا رب العالمین سونیا مینوں معافی چا دے میں اس بچے بے ریش وال کیوں انج نگاہ نال ویکھیا کیوں بھڑی نگاہ نال ویکھیا مولا میرے قرآن پاک بھول گیا میرے سینے چوں قرآن نکل گیا رب سونے میری توبہ نو قبول فرما مینوں مڑ رب دا قرآن یاد ہوے آ فرماندے نے اس عالم دے اندر میں خواجہ حسن بصری دی بارگاہ چ ٹر گیا جا کے خواجہ حسن بصری لجپال نو ساری گل سنائی سارا حال احوال بیان کیتا خواجہ حسن بصری رحمت اللہ
تعالی علیہ نے فرمایا کیونکہ اس سال حج دی سعادت سی آپ نے فرمایا اے ابو عمر انج کر حج دی سعادت حاصل کر اور مینا شریف دی مسجد الخفیف دے اندر تشریف لے جائیں اوتھے جڑا پیشے امام ہوئے گا او دے کولوں دعا کروانی او دے کولوں دعا کرواویں اللہ تبارک و تعالی جل وعلا اس بندے دے صدقے اس امام دے صدقے جڑا ضعیف العمر ہوے گا ظہر دا ویلا ہوے گا دعا کرواوے گا اللہ تبارک و تعالی جل وعلا تیری توبہ نو او دے صدقے قبول فرماوے گا رب تینو مولا دا قرآن مولا تبارک و تعالی اپنی کتاب دا علم عطا فرمائے گا آپ فرماندے نے جس ویلے پھر میں حج تے گیا ابو عمر فرماندے نے میں حج تے گیا لوگاں دا جمع غفیر سی مسجد الخفیف دے اندر گیا جمع غفیر سی لوگاں دا ہجوم بنیا میں جا کے انتظار چلیا لوگ نماز پڑھ کے جاندے رہے جس ویلے ٹر گئے میں خواجہ میں اس امام دی بارگاہ وچ گیا میں کہ لجپالا میں گناہ کر بیٹھا ہاں میں ایڈی وڈی لعنت کھٹ بیٹھا ہاں میرے سینے جو قرآن نکل گیا مینوں قرآن نہیں آوندا پیا میں بڑی کوشش کرنا میں مولا دا قرآن سینے دے اندر آوندا نہیں پیا اے حال نگاہ بری نال ویکھیا اے بری نگاہ نال ویکھیا تے مولا دا قرآن یاد نہیں رہیا مہرانا او صدق سجنا پور فتن دور دے اندر ایڈیاں برائیاں دا جناب اعلی ہر پاسے عروج او ایتھے جناب اعلی برائیاں بھی ہون تے پھر بندہ کہ میں قاری بھی بن جاواں عالم بھی بن جاواں علم رہندا نہیں باویں ہزار کوشش کرے کیونکہ علم رب اودوں ہی عطا کردا ہے جدوں اس لعنت تو بچے گا رب دے کامل فقیراں دے نال سنگت اختیار کرے گا ہن جس ویلے امام نے دعا کیتی ہے مولا تبارک و تعالی نے اس بندے دی دعا توبہ نو قبول چ کیتا ہے پھر ابو عمر آندے نے مینوں قرآن یاد ہو گیا مینوں انج لگا جویں قرآن بھولیا ہی نہیں میں سچے دل نال توبہ جو کر لئی سی اللہ نے مینوں او نعمت واپس لوٹا دتی ہے جدوں نعمت واپس ملی ہے او امام صاحب کہن لگے او رب دے فقیرا تینوں کنے میرے متعلق دسیا سی کہ تو میرے غلامی تیری توبہ دی ماں قبول ہو جاوے گی اس بندے آخیا مینوں خواجہ حسن بصری بھیجیا ہے اچھا جے خواجہ حسن بصری لجپال نے میرا راز کھولیا تے لے میں تینوں وی انہاں دی ایک گل سنا دینا وا او کی گل سنانا وا آندے اے جڑے بزرگ گئے نے نورانی چہرے والے بزرگ ایتھوں گزر کے گئے نے جنہاں دا قوم نے بھی مصافحہ کیتا ہی اے خواجہ حسن بصری نے ہر روز ظہر دی نماز ایتھے ہی آن پڑھدے نے سبحان اللہ صدقے جاواں اوے سجنا برائیاں دی دلدل دے اندر پھسیا برائیاں دی دلدل دے اندر پھسیا نکلنا مشکل ہے لیکن بھائی مشکل ہے صدقے جاواں سجنا جے داتا علی اجمیری تے خواجہ اجمیری ارگیاں دا دامن تھام لواں گے یا حضور سیدی خواجہ محمد شفیع لجپال یا سید الاولیاء دا دامن تھام لواں گے اسا تو میں جے سجنا اس برائیاں تو بچ سکنے ہاں وگرنہ ہر پاسے اے جال وچیا پیا ای کنڈے انج کھلڑے نہیں او جویں مل مل دا کپڑا اوتے پیا ہوے تے اونوں بچانا مشکل ہو جاندا ہے انج برائیاں دے جال وچھے نے انہاں برائیاں دے جال دے اندر سجنا بچنا بڑا مشکل ہے کیونکہ ایمان نال جانا اس دھرتی دے اوپر بڑا خوش نصیب بندہ ہے جڑا ایمان بچا کے ٹر جاوے گا ایمان بچا کے ٹر جاوے گا وگرنہ سجنا